يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد بابا زي بلند صلوات پڑھ کافی مجمع بیٹھے دیر سارے ہزار چون بے نوکر مولا دے مجلس پاک وچ موجود ہو صلوات ایویں پڑھو جیویں گھرانا لے کے صلوات ہے اونچی صلوات پڑھو اجازت ہوئے انتہائی مختصر وقت وچ میں بادشاہ حسین دی نوکری دیواں سارے جان دیو اسا سارے ذاکر اندا اے چاچا مرید حسین بزرگ اے تے ہر کئی نال دا پیار تے انہاں کے بھی پتر 5 منٹ جو پڑھو پڑھ کے ونجو حاضری دربار امام حسین اجازت ہوئے تو تازہ ربیع الاول گزاری بیٹھے ہو اب اسیں اجازت ہوئے تو کوئی نعت دا پروگرام بڑا اونچا ایویں سنو تو وقت میری حاضری تھی گئی میں منبر وقت لا کے دے کیونکہ سارے بعد میرے بابے مولا حسین دے ساڈے علاقے دے فخر بھائی بلال حسین ملک طیب طاہر صاحب اور بھائی جعفر رضا اے تو ساڈے علاقے دے فخر نے اور قبلہ سکلین عباس نے کچھی دا ایکو فخر ہے چلو او اے ونج آکھن بھائی علاقے والے بندے کو ریاست والے چنگے سن سونی صلوات پڑھو میں نعت سنا دوں اچھا انصاف والے سو بھی میں تھوڑا تو آدھا منٹ ہی ضائع نہیں کیتا پپلی راجن یا ریاست دی اے یا اونچی سلوات دے وقت کی جدی سلوات پڑھ یاد دے سن سب ذاکرین تو اجازت صحیح سکرائن سے دعا کرے اے پروگرام بابا پڑھیے نعت مل کے با جماعت سلوات پڑھو سر اے لو جہاں سردار دا دل کعبہ مصطفیٰ دے پیار دا مولا حسین بٹن لا لو میں پڑھدا کڑا میں سارے دا لوکارا پہلے شیر سرکار دا حسن پڑھنا سونا کتنا عمران سائی آدو جہاں دے نبی سردار دا ایک صلوات پڑھو بابا دے بلند لو سلامت رہو بس دے رہو میں تھوڑا سونا ہم نے صبح بس ہی کافی تے توجہ ہوئے آبے حسین میں پڑھتا کڑا سردار دا پیار دا ایک کسے ذاکر دی پڑھی نات نہیں کرے نوکر نے پڑھی عرفان ندا عرفان نے لکھی تھوڑے نوکر نے پورے ملک پڑھی وطن جو ہے بھائی جان سردار دا پیار دا سرکار دا سرکار جبریل آ گئے اللہ پیا دئی اٹھا سرکار دو عالم سب کو جان دین میرے سنی شیعہ بھراو مہمان سمجھ کے حال ونڈاون دی خاطر بھائی طیب تہر سرکار دن او جو سڈین دئی اٹھا کوئی خاص میٹیں گے کوئی خاص کام ہے لطف گرنے کافی دا مزہ آوے تو بولے نہ تو نہ بولے او جو سڈین دئی کوئی خاص میٹنگ کوئی خاص کام ہے سرکار جبریل ہاتھ بن کے دن میں تا آیا ڈاکیا بڑھ کے میں تا خط پہنچاون آیا میں پیغام گھن کے آیا جدا ٹر رہا ہاں او پیا داوی او پیا داوی او پیا داوی کیا آزر محبوب تو ورشاں تے او کیوں
بھائی سلامت رہو وس دے رہو دل بڑے میرے حق دعا کرے گھر بار دا بابا سرکار اتھا پہنچ سرکار پہنچ کے پردا اندر آواز ہی ادنا ملنی سارے جان دیو قریبا اور قریبا جلائے لہجہ سرکار دے کرنا تے پیا سرکار مسکر آگے دے لہجہ تا سنا سنائے کوئی دفعہ تا سنا سنائے سرکار پردے دے بالکل قریب گئے اندر پردے دے وچوں مٹھی مٹھی تے سونی سونی آواز ای پردے دے وچوں مٹھی مٹھی تے سونی سونی بھائی جان آواز پیا نیے رب دی آئی ہے صدا میں سونا بول پائے ہو وز دے رہا ہو ایک کافیہ بھی تھا ہوں دا تے پردہ ضرور آن دریا کتنا دور ہے منتے بیٹھے ہیں پچھلے زبان چھال لاوے تو وال بولے سو دریا آئے تھے ہی ہیں وہی دریا تے بیٹھے ہیں دریا دا اے پاس ہیں بیا پاس آؤ اڈو ہوں دے اے پاسا تے او پاسا ذہن جرکائے مولا حسین گوائے بھی باوی سال ہوگئے دروازے سیدہ دی نوکری کر کے ٹوکر کھائیں ایسا کافیہ نہ میں کسے ذاکر تو سنے نہ کسے شاید تو پھون سونا تلدیشیاں نصیب دیاں کافیہ پر حوالے دیکھ سو میرے پاس سے او نبی دے عاشق لوگ بیٹھے ہو دل بڑ پوے حیران کچھ بندے ایمیں تاڑی بیٹھیں جی میں عید آلے چاند رکو بندے تاڑ باندھیں بکل روزہ پڑھ دے یا عید بڑھ دیے مولا حسین گوائے میں کوئی پہلی مجلس سے گزارش کر گیا ذکر سنو ذکر امام حسین نے ذکر سنو ذاکر نہ سنو اے وڈے چھوڑے جی لسٹ توارے کو لے مولا حسین کو سب برابر ہے مولا سلامت رکھے اے پاسا بھائی بلال بھائی جا کر دعا کرائے اے پاسا تے اے پاسا دریادا غور ہوئے سید پوری توجہ جائے نبی دے پاک گھر کو چھوڑیے کر کے اٹھا میرے تو صاف سینئر مصری سینئر میں نے قرآن کا پترا سادات دی نگریے دو آسمان وجن حسین دی ماں تیرے میرے حق دعا کر او تیرے رو من واسطے تلا سی ہوئی کافی ہے اہلی دیا دیا جنگلائیں جو رول گئی ہے بسم اللہ ملاؤ اللہ حاج بسم اللہ بزرگا اللہ حاج صاحب دی محنت قبول فرماوے اللہ جملہ مرحومین دے درجات بلند فرماوے او میرے بزرگ جوانوں او رل گئی ہے جڑی سکے نانے دے روزے تے ڈھلی ہوئی رات کو ویندی آئی ہلاو سلطان رضا کریم بابا بٹی صاحب اللہ سیاد آگے تیرے رون واسطے مولا حسین دوائے کافی ہے او پردیوں نے اے دی امیر ای دی مریم ملاج دی بھائیال جڑ ویلے کھارے قرآن پردی قرآن علی دی پڑھیا وارکو فضا
میرا وطن ریاست دا بڑا لطیف لطیف مجمع ہے نرم دل مومن بیٹھے ہو میں تیرے ادب دے واسطے کو لفظا کا جڑے ویلے قران پڑھیا ساڈے علاقے دے بہت بڑے ڈاکٹر کی ملائی جا حسین گھنوی لفظ پڑھ دے لکسر شاہد جڑے ویلے قران پڑھیا قران پڑھن تو پہلے آکھیا اما فضا وڑ دیکھا کہ نہیں میرا بابا علی دا نہیں او جڑی بابے تو شرماندی آئی ہائے علی دی دھی تیرے غازی دی ارمان جڑی آدی وے غازی میں مدینے علی زینب آدی ایوہ زینب دیندے پردے عباس بھلاو ایک وین دوانا کی دیم میرا ماں تو معافی مانگ کے ہی کو وین موسم دا وین میرے نوجوان میرے چھوٹے بیرا سوال کرے گا والد آئی ہے یہ مد کیوں گئی ہے شام والد آئی ہے تو قبر شام کیوں ماں دی قبر تے آ کھڑی ماں دی قبر نال سنگ گئی جگا جیوے ستی ہے جیوے راتی چھوٹے بچے ماں دے لال سنگ بزرگا دے رنگ پڑا جاوے ماں دی قبر کو ہاں نہ لائے تے رو رو کے پیا دی نارا میرا قیدی بچڑا یوں دی سنگا دے کر بھائی سن سے بیٹھ بزرگاں کو پڑا روکیا دی او نہیں پاگی پتا نتے طوفان تھی دیو ہی واسطے وے یا حسین دی پیا روکیا دی جی دی ہر دیوا ظفر حسین شاہ بولے شاہ دی مجلس پڑھویں نارندر نظر اللہ نیاز حسین ہندی